لقد رضی اللہ عن المؤمنین، البتہ تحقیق راضی ہو گیا اللہ مومنہ دے نال، اذ یبایعونک تحت الشجرہ، جس وقت تیری بیعت کر رہے سن درخت دے نیچے، فعلم ما فی قلوبہم، پس جان لیا کہ جو اونا دے دلاں دے اندر ہے، فانزل سکینۃ علیہم، پس اتاریا اونا دے اوپر چین، وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، اور پہنچائی اونا نو فتح قریب دی۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ حمداں ثناء تعریف کی بریائی، بزرگی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام انگنت لا تعداد بے شمار امام الانبیاء محبوب خدا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ واجب الاحترام بزرگوں، ساتھیوں، عزیز بھائیوں، سن 6 ہجری دے اندر امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو خواب ہوتا ہے، اور نبیاں دا خواب حقیقت تے مبنی ہوتا ہے، کیونکہ نبیاں دی خواب بھی اللہ دی وحی ہوندی ہے۔ آپ نے رات خواب ویکھیا، فجر دی نماز تو بعد اپنے صحابہ نو فرمایا کہ میں خواب ویکھیا ہے، اپنے ساتھیاں دے نال مکہ مکرمہ دے اندر اسی پہنچے ہیں، بیت اللہ دا طواف کر رہے ہیں۔ بس یہ خبر سنن دی دیر سی کہ صحابہ دے اندر خوشی دی لہر دوڑ گئی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بھی تیاریاں فرما لئیاں، صحابہ بھی تیاریاں کر لئیاں۔ مدینہ پاک تو بعد مقام ذوالحلیفہ دا، اس مقام تے آپ نے 2 چادراں زیب تن فرمائیاں، لبیک اللہم لبیک بے عمرۃ دے الفاظ ادا کردیا ہویا مکہ مکرمہ دی طرف سفر جاری ہو گیا، اور مکہ دے قریب ایک مقام ہے جنہوں حدیبیہ کیا جاندہ ہے، اوتھے آ کے میرے مصطفیٰ دی سواری اڑ جاندی ہے، رک جاندی ہے۔ صحابہ نے اس سواری نو ششکارن دی کوشش کی تھی، اور کچھ آوازیں کس کے سواری دی مہار پکڑ کے اگے زبردستی چلام دی کوشش کی تھی۔ میرے آقا فرماندے نے میرے یارو ٹھہر جاؤ، رک جاؤ، بس کرو، اے میری سواری آپ نے رکی، اے عرش والے رحمان دی مرضی دے مطابق رکی ہے،
لہذا اتھے میرے محبوب نے اپنے یاراں دے نال ڈیرا لا لیا۔ اینی دیر نو میرے محبوب تک پیغام پہنچدا ہے کہ مکے دیاں لوگاں نے اگے پوریاں جنگ دیاں تیاریاں کر لیاں نے اور انہاں دا مشن ہے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اور آپ دے ساتھیاں نو مکے وچ داخل نہیں ہون دینا۔ تو آپ نے فرمایا کہ بھئی مشورہ دیو کنوں بھیجیے کہ جو جا کے انہاں دے نال سفارت کاری دے انداز دے نال باہم گفتگو کرے تو انہاں نو جا کے سمجھائے کہ دیکھو اسی اسلحہ لے کے نہیں آئے، دو چادراں احرام دیاں زیب تن کیتیاں نے، لبیک اللہم لبیک دیاں صدامہ لگا رہے ہیں، ذکر جاری ہے زبان تے، ساڈا فقط صرف عمرہ کرم دا ارادہ ہے، عمرہ کر کے واپس چلے جائیں گے۔ کون جائے گا بھئی؟ فلاں فلاں فلاں، چل دیاں آخر ڈیوٹی لگ گئی میرے پیارے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی۔ آقا نے فرمایا بھئی عثمان تو زیادہ مینوں مناسب بندہ نظر نہیں ہوندا کہ جو جا کے انہاں نوں ساڈی گل سمجھائے۔ جی عثمان پیارے محبوب جی حکم فرماؤ۔ فرمایا جا، اگے تیرا آزاز سی کہ تو محمد کریم دا صحابی سے، پھر تینوں آزاز ملیا کہ تو محمد کریم دا داماد بنے ہو، اور آج تیرا آزاد ہے کہ تو محمد دا سفیر بن کے مکہ مکرمہ دے اندر جائیں گا۔ سفیر محمد جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر پہنچ گئے، اور مکہ دے اندر چونکہ میرے عثمان دی برادری سی، رشتہ دار میرے عثمان دے، قبیلہ میرے پیارے عثمان دا، اور انہاں دی حیا احترام کردیا ہویاں لوگاں نے ویلکم کیتا جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا، بڑا پیارا استقبال کیتا جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا، اور کہنے لگے عثمان دسیں گا کس مقصد واسطے آیا ہے؟ میرے پیارے عثمان نے گل دسی کہ میں اپنے نبی دے نال مکہ مکرمہ دے اندر صرف ساڈی حاضری بیت اللہ دے طواف دی اور کوئی مقصد نہیں، اجازت دیو۔ کہنے لگے عثمان تسی آئے ہو، بیت اللہ دے اندر جائیے، جا کے طواف کیجئے، سعی کیجئے، زمزم دا پانی پیجئے، تو انہوں اجازتہ نے، اور میں صدقے جامع عثمان تیرے ایمان تو بھی اور محبوب دے نال تیریاں اینا وفاواں تو بھی۔ میرے عثمان نے فرمایا کیویں ہو سکتا ہے کہ حدیبیہ تے میرے مصطفیٰ نو روک دیتا جائے تے عثمان طواف کردہ ہوئے؟ ایسا نہیں ہو سکتا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے بات مکہ مکرمہ دے اندر قریشان جڑے مکہ قریشی مکہ کہہ رہے نے، اور انہاں نو جواب جناب عثمان نے دیتا، اور ادھروں حدیبیہ دے مقام تے حساس صحابہ کرام میرے مصطفیٰ نو عرضہ کر دینے محبوب جی عثمان کیڑیاں مقدراں علیہ، اور عثمان دے پاگ کیسے، اور کیسیاں خوش قسمتیاں عثمان دیاں کہ مکے پہنچ گیا ہے تے جا کے بیت اللہ دا طواف کاری رہا ہوئے گا، اور صحیح بین صفا والمروہ کاری رہا ہوئے گا، اور زمزم عثمان پی رہے ہوں گے۔ حدیبیہ دے مقام تے میرے آقا فرماندے نے نہیں ہو میرے یارو، میرا عثمان بھی میرے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کرے گا۔ اینو آندے نے جنہوں صحیح حقیقت اندر یارانہ یا وفا، اور دوسرے نمبر تے اعتماد ہوئے تے انجدہ ہوئے، ساتھیاں تے یقین ہوئے تے انجدہ ہوئے۔ عثمان مکے وچ فرما رہے نے کہ میں اپنے مصطفیٰ تو بغیر طواف نہیں کر سکتا، اگرچہ نیکی دا کام میں ثواب دا کام میں آئے بھی ایسے مقصد واسطے ہی ہیں، اور ادھروں حدیبیہ تے میرے آقا فرماندے نے لوگو میرا عثمان میرے تو بغیر بیت اللہ دا طواف
نہیں کر سکتا۔ بس اتنی ہی بات ہوئی ہے، میرے عثمان گفتگو کر دیا، کچھ دیر رک جاندے نے اتھے، اور اینی دیر نو خبر پہنچ جاندی ہے حدیبیہ دے مقام تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نو خبراں مل دیاں نے، محبوب مکے والیاں نے تیرا سفیر عثمان شہید کر دیتا ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نو جدو خبراں ملیاں تے میرے آقا جس مقام تے بیٹھے تشریف فرماؤ او تو اٹھ جاندے نے تے ایک درخت دے تھلے آ کے بیٹھ جاندے نے۔ میرے آقا آوازاں فرمائیا، اے صدیقہ میرا جلدی دے نال میرے قریب آ جاؤ، عمر تو بھی میرے قریب آ جاؤ، عثمان طلحہ زبیر سعد و سعید آ جاؤ میرے قریب آ جاؤ۔ میرے محبوب دے چہرے دی رنگت بدل گئی ہے، میرے آقا دا چہرہ غصے نال لال ہو چکے ہیں، میرے پیارے پیغمبر جذبات چاہ چکے نے۔ محبوب جی خیر دی خبر ہے، میرے آقا فرماندے نے خبراں اے ملیاں نے مکے آلیاں نے میرا عثمان شہید کر دیتا ہے۔ محبوب جی ساڈا ویرے تے تواڈا مرید ہن ساڈے واسطے حکم کیے۔ آقا نے انج کر کے ہاتھ پھیلا دیتا تے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو۔ محبوب جی کا دی بیعت کرنی ہے، مشن کی ہے بیعت دا۔ میرے آقا فرماندے نے میرے ہاتھ تے ہاتھ رکھو، بیعت کرو تے بیعت کرنی ہے تے موت دی بیعت کرنی ہے۔ اگے تساں بیعت کیتی اپنے پیر محمد دے ہاتھوں تے، او اسلام دی بیعت کیتی ہے، او ہدایت دی بیعت کیتی ہے۔ آج بیعت کرنی ہے تے موت دی بیعت کرنی ہے۔ محبوب جی سمجھ نہیں آئی اس موت والی بیعت دا کی معاملہ ہے۔ میرے آقا فرماندے نے انہاں میرا سفیر عثمان شہید کر دیتا ہے۔ یاد رکھیا دے میں اعلان کر بیٹھا ہوں، میں ارادہ کر لیا کہ میں اپنی جماعت مدینے لے کے واپس نہیں جانا جب تک میں اپنے سفیر عثمان دی شہادت دا بدلہ نہیں لے لیندا، جب تک میں عثمان دے خون دا بدلہ نہیں لیندا میں انہی دیر تک مدینے واپس نہیں جانا۔ محبوب جی جے نیتاں تواڈیاں ہو گئیاں نے، جے ارادے تساں فرما لینے، محبوب جی تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے، مرنا بھی محبوب نالے تے زندہ رہنا بھی محبوب نالے، موت تے زندگی دی تواڈے نال بیعت کر چکے ہیں۔ جناب صدیق اگے ودے نے میرے نبی دے ہاتھ تے بیعت کر دینے، جناب عمر اگے ودے نے میرے نبی دے ہاتھ تے بیعت کر دینے۔ حضرات توجہ کر دے جانا، میرے علی اگے ہوندے نے میرے نبی دے ہاتھ تے بیعت کر دینے۔ ابو بکر بھی موت دی بیعت کر لئی، عمر بھی موت دی بیعت کر لئی، میرے علی بھی موت دی بیعت کر لئی۔ ارادہ تے نجتا نے کہ اسی اپنے ویر عثمان دے خون دا بدلہ لے کے جاواں گے، اسی اینی دیر تک مدینے واپس نہیں جانا۔ بیعت ہو ہی رہی ہے، توجہ کری ذرا، سارے نبی دے صحابہ نے، سارے نبی دے یار نے اے بیعت کر لینے تے انداز نہ پیارا میرے رب نو لگیا۔ میرے اللہ اعلان فرما رہے نے، سنی ذرا، اے سورت دا نام سورہ فتح تے 26واں پارہ تے اللہ اعلان فرما رہے نے، اللہ فرما دے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ میرے اللہ دا اعلان ہو گیا، اے میرے سونے محبوبہ، اے جنہ تیرے ہاتھ تے موت دی بیعت کر لئی ہے نا، میں انہ تے راضی ہو گیا۔ تے الفاظ دا غور کرے آدھے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، اے جنہ نے بیعت محبوب تیرے ہاتھ تے کیتی ہے میں انہ تے راضیاں۔ تے اے قول نے فرمایا عن المؤمنین، ایک کون نے؟
حدیبیہ دے مقام تے پیغمبر تے ہاتھ تے بیعت کرنے والے اور اللہ دی طرفوں اعلان جنہ دا ہو رہا کہ میں راضی ہاں. اللہ فرماندے نے سارے مومن نے تے انہاں دی تعداد کنی ہے. ایک روایت اندر ہے کہ 1400 دی تعداد ہے. اے 1400 دے 1400 جنہاں نو میرا اللہ فرما رہا کہ سارے مومن نے. سارے مومن نے ایمان نہ دسی. اے جڑا قرآن ہے کوئی سال 2 سال واسطے، اے جڑا قرآن ہے کوئی جناب صدیاں 2 صدیاں واسطے نہیں. اے اللہ دا قرآن ہے، اے ہمیشہ رہنا ہے. اے دیاں حفاظتاں عرش والے رحمان نے ذمے اپنے لیاں نے. قیامت آ جائے بھی قرآن میں جو فرق پینا، قرآن قیامت آ جائے گی لیکن قرآن دے اندر فرق نہیں پہنا، اے دے اندر تبدیلی نہیں ہوا سکتی. تے میرے رب نے فرمایا حدیبیہ دے مقام دے میرے پیغمبر دے ہاتھ دے بیعت کرنے والے اے سارے دے سارے بولو سارے مومن کون؟ مل کے بولو کون؟ سارے دے سارے مومن نے. جنہ وچوں سر فرست مومن ایمان والا ابو بکر، جنہ وچوں سر فرست مومن ایمان والا عمر، جنہ وچوں سر فرست مومن ایمان والا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ. اور رب انہاں نو قرآن وچ مومن آکھے. اے ظالمہ تیری کی حیثیت ہے کہ تو ابو بکر صدیق دے امام تے شک کرے؟ ہاں اے تے ہو سکتا ہے کہ تو چور ہے، اندر دا بھی کال ہے باہر دا بھی کال ہے. انہاں دے ایمان چ شک نہیں، تیرے کفر سانو پکے کہ تو کافر پکے. جیڑا صحابہ دے امام تے شک کرے ساڈا یقین ہے کہ وہ مومن ہو سکتا، مسلمان ہو سکتا نہیں ہو سکتا. حضرات ذرا توجہ فرما دے جانا. اللہ نے فرمایا سارے مومن نے تے میں انہاں مومنہ تے راضی. اللہ کی اعلان فرما رہے نے میں انہاں مومنہ تے راضی. اللہ اکبر کبیرہ. حضرات آئیے ذرا توجہ کرنا. ہن اگلی گل اے 1400 لوگ 1400 میرے پیغمبر دے صحابہ. ہن عثمان مکہ مکرمہ دے اندر موجود نے. فیک خبر سی، جھوٹی خبر سی، نبی تک اطلاع پہنچائی گئی کہ عثمان شہید ہو گئے نے. حضرت جاگی تے میرے ولدرا اکھاں کھول کے دل دماغتیاں تختیاں تے میری ایک گلہ نوٹ کر کے لے جائی. رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے صحابہ فارغ ہو گئے. ہن سونے ہو اپنا ہاتھ مبارک پیچھے کیوں نہیں پہ کر دے؟ اے ہاتھ تو اجے بھی اگے کیتا ہے تے ہاتھ پھیلایا ہوا ہے. بیعت تے مکمل ہو گئی ہے. جڑے تھے موجود سن سارے بیعت کر لئیے. محبوبہ ہن تسی ہاتھ پیچھے نہیں کر دے. آقا فرماندے نے میرے یاراں وچوں ایک یار باقی رہ گیا ہے. توجہ میرا ایک یار باقی رہ گیا. محبوب جی وہ کیڑا؟ فرمایا عثمان باقی رہ گیا ہے. عثمان میرے ہاتھ تے بیعت نہیں کیتی. محبوب جی ہن عثمان تے ہے نہیں تے پھر ہن کیویں کیتا جائے گا؟ اے سجا ہاتھ میرے مصطفیٰ دا اسی طرح صحابہ دے سامنے پھیلے ہے. انج کھبا ہاتھ میرے مصطفیٰ نے بلند کیتا ہے. آقا فرماتے ہیں جے عثمان نہیں تے پھر کی ہویا ہے؟ اے ہاتھ میرا ہے، میرا نہ سمجھو عثمان دا. مل کے کہو اے ہاتھ عثمان دے. میرے نبی نے اپنے ہاتھ نو حضرت عثمان دا ہاتھ قرار دے کے آپ اپنی بیعت کیتی عثمان والوں. اس واسطے فرمایا اللہ پاک نے جے انہاں ساریاں تے رب راضی ہے تے مومن ہے نا. 2 چیزاں نالے مومن نے نالے انہاں تے رب راضی ہے. اللہ نے حکمت کیسی فرمائی ہے کہ فرمایا پاویں او مکے وچ سونے تیرا عثمان بھی اے 2 اعزاز نے. ایمان وچوں عثمان پیچھے کیوں رہ جائے تے اللہ دی رضا والے سرٹیفکیٹ جو میرا عثمان پیچھے کیوں رہ جائے. اور جنہاں لوگاں نے جاگ دیاں ہوشیار ہو کے پچھلا جمعہ میرا سنے ہیں اور خطبہ غدیر خم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شام دے اندر بیٹھیے. اصل چ بھی کہ لوگ پہلی گل ہے کہ مطالعہ نہیں کرتے، انہوں نے اسلام دا علم نہیں. جڑے صحابہ دے بارے بکواس کرتے پھرتے ہیں انہوں نے اسلام دا علم نہیں، اسلام دی تاریخ دا علم نہیں ہے. تے جے انہوں نے علم ہے تے انہوں دے اندروں جڑی غلاظت ہے نا وہ ختم. وہ انجی سمجھ لو کہ جویں ایک کیڑا یا پرندہ جیڑا باغاں دے وچ اڑدا پھردا ہے تے باغاں دے پھل کھاندا ہے تے باغاں دے پھلاں دی خوشبو سونگدا ہے. تے ایک
کیڑا جڑا گند تے بہن والا، انہیں ایک دن آکھیا ہے تینوں باغاں دی سیر کرواواں، تینوں میں عجیب ایک دنیا وکھاواں۔ وہ لے گیا نال باغ دے اندر، انہیں موتیے دے پھل تے بٹھایا، اے سنگ، انہیں کہا منو خوشبو نہیں آئی۔ انہیں گلاب دے پھل تے بٹھایا، کہنے لگے اے سنگ، اے موتیے نالوں بھی زیادہ بہتر دیال ہے۔ انہیں گلاب دے پھل تے بھی بہ کے سنگیا، انہوں خوشبو آئی، انہوں خوشبو نہیں آئی۔ اے جڑا باغاں دا پرندہ سی نا، وہ حیران ہو گیا، انہیں کہا کی گل ہے تینوں اینا پھلاں دی خوشبو کیوں نہیں آ رہی؟ انہیں کہا ذرا منہ تا چکے نا، انہیں منہ تا چکیا، انہیں کہا تیرا نک گند نال بھریا، تینوں اینا خوشبو باغاں دے پھلاں دی خوشبو کیویں آ سکدی ہے؟ اور جنہ دے دماغ تے جنہ دے دل تے سینے صحابہ تے بغض نال بھرے نے، انہاں نوں مصطفیٰ دے اے صدیق دی صداقت والی خوشبو کیویں آ سکدی ہے؟ عمر دی عدالت والی خوشبو کیویں آ سکدی ہے؟ عثمان دی سخاوت والی، علی دی شجاعت والی اور انہاں دی محبت والی خوشبو کیویں آ سکدی ہے؟ غدیر خم دے موقع تے میرے نبی نے حضرت علی دی شان بیان کر دیا، فرمایا علی کھڑا ہو، جی محبوب جی، کھڑے ہو گئے، میرے آقا بھی کھڑے نے، تو ہاں سنیا پچھلے جمعے، یہ یاد کر لو، دوبارہ یاد کر لو، غدیر خم میرے علی دی شان اندر خطبہ، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ہاتھ اپنا بھی کھڑا کیتا، نال اپنے ہاتھ وچ علی دا ہاتھ لیا۔ جملہ یاد رکھی ذرا، غدیر خم دے موقع دے نبی دے ہاتھ وچ علی دا ہاتھ، نبی دے ہاتھ وچ، بولو بولو، نبی دے ہاتھ وچ، نبی دے ہاتھ وچ علی دا ہاتھ، بڑی شان ہے میرے سونے مولا علی دی رضی اللہ تعالیٰ عنہ۔ انکار نہیں، جڑا انکار کرے گا وہ گستاخ تے بے ادبا دی شامل ہوئے گا۔ لیکن آج حدیبیہ دا مقام ہے، عثمان موجود نہیں، واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں، فرمایا پھر کیوں ہے عثمان نہیں؟ مصطفیٰ نے اپنا ہاتھ ہی عثمان دا ہاتھ قرار دے دیتا ہے۔ انہیں ایمان نہ دس تے علی دی شان ہے تے عثمان دی شان، نبی دے صحابہ، اللہ اکبر کبیرہ۔ اے ہن سارے دی بیعت ہو گئی، نبی دے ہاتھ تھلے اتے صدیق و فاروق عثمان دیگر صحابہ دیاں ساریاں دیا بیعتاں ہو گئی ہیں۔ ہن اگلی گل سنیا جے، رب نے سینے ٹھارے جے، رب دا قرآن ہے، اللہ اعلان فرما رہے نے، ان الذین یبایعونک انما یبایعون اللہ۔ اے قرآن 26واں پارہ ہے، سورت دا نام سورہ الفتح ہے، یہ دی آیت نمبر 10 ہے، یہ دے ترجمے تے غور فرما لو۔ ان الذین، بے شک جو لوگ، یبایعونک، اے میرے پیارے محبوب تہاڈی بیعت کر رہے نے، انما سوائے اس کے نہیں کہ یبایعون اللہ، سونیا انہاں تیری بیعت نے کیتی، انہاں اللہ دی بیعت کیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، انہاں تیری بیعت نہیں کی تھی، انہاں اللہ دی بیعت۔ اور اگلے لفظ کا غور کریا جے، اللہ فرمان رہے ید اللہ فوق ایدیہم، سونیا تھلے ہاتھ تیرا، اتے تیرے 1400 صحابہ دا ہاتھ ہے، انہاں صحابہ دے ہاتھاں دے اتے میں عرش والے رحمان دا ہاتھ ہے۔ سورہ الفتح 26واں پارہ آیت نمبر 10، ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم۔ مولانا کمال امداد نال ترجمانی فرما دے تڑپے تے پتہ کی آندے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، حدیبیہ دا مقام ہے، نقشہ سامنے آ گیا، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، اے محبوب سہارے، انہاں دے ہتھاں اوپر ہاتھ ہے ساڈا تے سارے سانو پیارے۔ اعلان ہو گیا لقد رضی اللہ عن المؤمنین، انی دیر نو مکے وچ بھی خبراں پہنچ جاندیاں نے، نبی پاک نے حدیبیہ دے مقام تے جیڑے اگے 2 چادراں احرام دیاں پا کے امن دا گھوارا تے امن دا پیغام لے کے آئے سن، او تے جنگ واسطے تیار ہو گئے، او تے مران واسطے تیار ہو گئے، او تے خون دیاں ندیاں بہان واسطے تیار ہو گئے۔ حضرات میں کہا کرنا دنیا کائنات
دے لوگو میرے عثمان دا خون اینا معمولی خون نہیں دے، جے معمولی خوندا تے نبی حدیبیہ دے مقام تے جناب عثمان دی خاطر اپنی ساری جماعت نو داتے کیوں لاندا؟ کوئی گل دی سمجھ آئی کہ کوئی نہ؟ عثمان دی خاطر علی دی جان بھی داتے دے، عثمان دی خاطر عمر دی جان بھی داتے دے، عثمان دی خاطر حضرت ابو بکر دی جان بھی داتے، سارے نبی دے صحابہ حتیٰ کہ میرے مصطفیٰ نے اپنی جان بھی عثمان واسطے داتے لا دی تھی۔ واس بھائی یا مرنا یا مار دینا، میرے عثمان کو شہید کر دیتا ہے نا ظالمان۔ عثمان تیری عصمت دے کیا کہنے، عثمان تیری شان دے کیا کہنے۔ مکے دے خبراں پہنچ گئی ہیں، ہن بندے آ رہے نے، صلح دیا گلاں ہو رہی نے، انہاں صلح دے اندر چل دیا نا ایک بندہ جہاں نام عروہ ہے وہ بھی آیا، حالات ویکھن دیا سارا، نبی پاک علیہ السلام دا بھی چہرہ تکیا، صحابہ نے ویکھیا کی ہو رہا ہے۔ میرے محبوب پیغمبر نماز کا وضو ہو گیا، میرے آقا اٹھے نے وضو کر لگے نے، ایک صحابی نے برتن پکڑ لیا وضو کروا رہے ہیں، ہن وضو ہاتھ تے پانی پیا، ظاہر بات ہے کہ تھلے تے زمین تے ڈگنا یا کلی کیتی ہے زمین تے پانی جانا ہے، اسی طرح چہرہ دھویا زمین تے پانی تو جانا ہے، پاؤں دھوئے نے زمین تے پانی تے جانا ہے، لیکن محبت دا کمال انداز ہے کہ میرے آقا وضو فرما رہے نے، صحابہ وضو والا باقی جڑا پانی جسم دے نال لگ کے زمین تے ڈگ دا، صحابہ زمین تے ڈگن دیندے ہی نہیں۔ اے محبت دا انداز ہے۔ جے کسی مقام تے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کوشش کیتی ہے نا کہ جگہ خالی ہے تو میں تھک لواں، آپ نے اپنا لواب مبارک زمین تے پھینکنا چاہا، لیکن اتنی دیر نو کسی صحابی دی نظر پہ گئی کہ آکرا تھکنا چاہتے نے، صحابی نے انج کر کے اپنا بکے کے کر دیتا، سونیا تہاڈا تھک بھی زمین تے کیوں جاوے۔ اینو آندے نے جو محبت، اللہ اکبر کبیرہ تے کی آندے نے کہے اور وسقفی قریشانو جاگے، یاسر مغل صاحب کہے اور وسقفی قریشانو جاگے، میں شان دے شاہی دربارانو ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹھا۔ کیویں کر کے آندے نے لوگو وضو قطرے گر دے تے پج پج کے پکڑن، صحابہ وضو قطرے گر دے تے پج پج کے پکڑن، محبت نال مل دے رخساراں ڈٹھا، اوئے ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین دے، ارواندا اوئے ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین دے، میں کدرے بھی ایسا پیارا نہیں ڈٹھا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم صلح دیا ساریاں باتاں طے ہو گئی ہیں، اللہ اکبر کبیرہ۔ حضرات میرا اللہ راضی ہو گیا انہاں سارے ایمان والیاں تے، تو میں پوچھنا ایمان نال منو دس اللہ انہاں ساریاں تے راضی ہویا ہے تے راضی ہون دی کوئی وجہ بھی تے ہوندی ہے نا جی، راضی ہون دا کوئی سبب بھی تے ہوندا ہے۔ میں کہنا راضی ہون دا سبب میرے عثمان دا، میرے عثمان دا راضی ہون دا سبب بننا میرے پیارے عثمان دا، اے بیت رضوان جو ہوئی ہے نا اے میرے عثمان دی وجہ بنی ہے۔ مصطفیٰ تک اگر شہادت دی خبر نہ پہنچتی تو میرے آقا حدیبیہ دے مقام تے کدوں بیعت لیندے، وہ بیعت دی وجہ تو رب راضی ہویا تے رب راضی ہے نہ ساریاں تے، وجہ کون بنیا؟ بول دے نہیں یار، حضرت عثمان رضی اللہ، وجہ حضرت عثمان دی وجہ تو اللہ انہاں سارے مومنہ تے راضی ہے۔ اس واسطے مرض کرنا میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایڈا معمولی نہیں، تو معمولی سمجھنا میرے پیارے عثمان دا رضی اللہ تعالیٰ، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جندر حدیث موجود ہے، میرے آقا دے سامنے ایک جنازہ آیا، آقا نو اطلاع ملی، آقا نو کہا گیا جی جنازہ پڑھا دیو، جنازہ پڑھا دیو۔ تو انہوں پتا مدینے وچ منافق بھی بڑے واسطے سن، مدینے وچ منافق بھی بڑے واسطے سن۔ میرے آقا نے فرمایا مریا کون ہے، فوت کون ہویا، جنازہ کدھر ہے؟ اے جی فلاں فلاں بندے دا۔ میرے آقا فرمانے تہاڈی مرضی ہے پڑھو، میں محمد نے جنازہ نہیں پڑھنا۔ یا رسول اللہ وجہ کی ہے؟ آقا فرمانے نے تانوں پتہ نہیں میرے عثمان دا بے ادب ہے، میرے عثمان دا گستاخ ہے،
جیڑا عثمان دا گستاخ ہوئے محمد دا جنازہ کیویں پڑھ سکتے؟ اور تسی مومنو مسلمانوں نبی دے صحابہ دے گستاخ جڑے نے انہاں دے نال کھاندے بھی رہندے ہو، پیندے بھی رہندے ہو تے جنازے بھی پڑھدے ہو۔ تہاڈا اٹھنا بیٹھنا چلنا پھرنا کچھ تے بندے وچ امام دی غیرت ہونی چاہیے نا جی، امام دی غیرت، اسلام دی غیرت کچھ نہ کوئی تو بندے وچ ہونی چاہیے۔ حضرات آئیے ذرا میرا عثمان ہوئے رضی اللہ تعالیٰ عنہ، رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن نا حضرت عثمان میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، حدیث کے الفاظ نے نبی صلی اللہ علیہ وسلم مدینے دے باغاں دے وچوں اس باغ دا نام سی بیر عریس، کسے باغ دے اندر تشریف فرما سن۔ اس باغ دے اندر نبی دا ایک ہور صحابی بھی سی، وہ دروازے تے جا کھلو گیا، پہرا دیتا ہے کوئی عام بندہ اندر نہ آ جائے۔ باغ دا دروازہ کھڑکیا، کون ہے بھائی؟ فرمایا میں صدیق ہاں۔ جلدی دے نال دوڑ کے میرے نبی دا صحابی آیا، سونے دروازے تے صدیق اجازتہ پہ منگدا ہے۔ آقا فرماندے نے وَاسْتَأْذِنْهُ وَبَشِّرْهُ بِالْجَنَّةِ، ابو بکر واسطے دروازہ بھی کھول دے، جنت دیاں بشارتاں بھی سنا دے۔ دوسری مرتبہ دروازہ کھل گیا، جلدی دے نال پوچھیا کون؟ کہہ لگے میں عمر۔ میرے محبوب نو دسیا گیا تے آقا فرماندے نے وَفْتَحْ لَهُ، جاوے دے واسطے دروازہ کھول دے، وَبَشِّرْهُ بِالْجَنَّةِ، اینو نال جنت دیاں بشارتاں بھی سنا دے۔ تیسری مرتبہ دروازہ کھٹکدا باغ دا، میرے پیغمبر دا او جڑا دربان دروازے تے پوچھدا کون؟ عرضاں کیتیاں میں عثمان، جلدی دے نال میرے آقا دے کول دربان محمدی آ جاندا ہے۔ محبوب جی دروازے تے عثمان آیا، اجازت پہ منگدا ہے۔ آقا فرماندے نے وَفْتَحْ لَهُ وَبَشِّرْهُ بِالْجَنَّةِ، جا دروازہ کھول جنت دیاں بشارتاں دے دے، تے نال کو ہور بھی پیغام ہے الا بلوا تصیبہ، اے میرا عثمان وے جنوں بلوائی حملہ کر کے شہید کر دیں گے۔ نبی نے اپنی زندگی پاک دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر، اور جنہیں شہادت ہونی ہے میرے پیارے عثمان دی، وہ بھی انداز دس دیتا ہے کہ بلوائی نے انہاں بلوائیہ نے عثمان نو شہید کر دینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح نا رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرما رہے نے، ایڑا بندہ پہ آندا ہے نا اینج کر کے رومال سی وضو تازہ کیتا آیا، وہ گرمی سی نا تو اپنی گرمی تو بچان واسطے انج کر کے اپنے آپ چھپایا۔ آقا فرماندے نے اے جڑا بندہ ہے نا جنہیں اپنے آپ لکایا کپڑے دے اندر، ہاں جی آپ فرماندے نے اے جنتی بھی ہے تے اینو بلوائی نہ حق شہید بھی کرنگے، اور اس دن حق تے اے بندہ ہوئے گا، حق تے ہوئے گا۔ اللہ یاد رکھیا جے، حدیث کے الفاظ نے فرمایا اے بندہ حق تے ہوئے گا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فَوَسَبْتُ، میں جلدی دے نال دوڑ لا دیتی، فَأَخَذْتُ بِإِصْبَعِهِ، میں جا کے او دے موڈیاں نو جا پھڑیا۔ اے کون منہ لکا کے کپڑے دے اندر چھپا کے جا رہے ہیں؟ جدوں میں موڈا پھڑ کے ہلایا، میرے وال جدوں او دی توجہ ہوندی ہے تے میں وینا اے پیارا عثمان، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ میں جی نہ ہاتھ پھل کے محبوب دے کول لایا تے میں کیا سونے ہو احاظہ ہوبا، اے جدے بارے تسی فرما رہے ہو کوئی شاید مغالطہ نہ پہ گیا ہوئے۔ اللہ دے پیارے پیغمبر فرمانے نام احاظہ ابو موسیٰ اشعری، اے میں کوئی گلہ اپنے کولوں کرنا، میں تے رحمان دیاں دسیاں خبرہ دینا، اللہ دیاں دتیاں اطلاعاں توڑے تک پہنچا رہے ہو۔ اے میرا عثمان ہے۔ ایک دن جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے محبوب دے کولی حاضر نے تے میرے آقا فرمانے نے عثمان پیارے ہو جی محبوب جی حکم فرمائیے۔ آقا فرماندے نے تینوں اللہ خلافت دی قمیض پہنائے گا، کچھ بلوائی اٹھ جان گے تیرے کو خلافت دی قمیض اتارن دا مطالبہ کرن گے۔ اے میرے عثمان انہاں دے مطالبے تے اپنی خلافت دی قمیض اتارنی، انہاں دے مطالبے تے قمیض نہیں اتارنی۔ یہ ساریاں باتیں ہو گئیں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی
وفات تو 24 سال بعد یہ حادثہ پیش آیا، قیامت صغریٰ بپا ہو گئی۔ امام کائنات علیہ السلام دے وفات تو 24 سال بعد اور 34 سن ہجری دے اندر مدینہ پاک میرے پیارے عثمان مدینے دا امام عثمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے خطبے واسطے تشریف لے آئے نے۔ میرے محبوب پیغمبر دے ممبر تے تشریف فرمانے، اندر بلوائی موجود نے، انہوں نے اپنی جیباں دے وچ روڑے پائے نے، کینکریاں پائیاں نے۔ جب میرے عثمان نے الحمدللہ دے الفاظ ادا کرنے شروع کیتے نے، ظالمہ نے پتھر مارنے شروع کر دیتے۔ حضرات، مدینہ پاک دی پاک جگہ مسجد نبوی ہے، نالیوں سے مسجد نبوی دا جڑا مقام ہے، بلکہ جنت دا باغ ہے، روضۃ من ریاض الجنہ، مصلی مصطفیٰ دا، ممبر میرے مصطفیٰ دا۔ انہاں ظالمہ نے عثمان واسطے جو ظلم دا پرانے بنایا نا، وہ میرے سونے محبوب دی مسجد دا بھی حیا نہیں کیتا، پیغمبر دے ممبر دا بھی حیا نہیں کیتا۔ میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ساتھیاں نے لیا، حالات ایسے بنے کہ یہ 18 ذی الحج دا معاملہ ہے، اور مدینے دی آس پاس دی آبادی دے اکثر لوگ مکہ مکرمہ دے اندر نے، حج دے اندر مصروف نے، حج واسطے گئے نے لوگ۔ اور کچھ فوجی جو بارڈراں تے کہ سینکڑوں میلہ دور میرے عثمان دی حکومت کے فوجی نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہو چکے، تصور بھی نہیں سی، یہ سوچ بھی نہیں سی کہ ایسا بنے گا۔ ساتھیاں نے اٹھایا عثمان نو کر لے گئے، اور انہاں بلوائیاں دا قبضہ ہو گیا مسجد نبوی تھے۔ اے ہن اذاناں بھی اے آندے نے تے نمازاں بھی اے پڑھاندے نے۔ میرے پیارے عثمان نو مسجد نبوی دے اندر مصلی رسول تے بھی آن دیاں اجازتاں نہیں، ہن گھیرا کر لیا گیا، محاصرہ کر لیا گیا میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا۔ اور پھر معاملہ اتھوں تک ہو گیا کہ میرے عثمان تے مدینے دا او جڑا مٹھے کھوہ والا پانی، وہ پانی بھی بند ہو جاتا ہے۔ لوگوں، تاریخ دے اندر موجود ہے کہ میرے عثمان تے 40 دن وہ مٹھے کھوہ والا پانی بند رہا۔ شہادت ہو گئی ہے لیکن وہ پانی عثمان نو نصیب نہیں ہویا۔ 40 دن۔ ایک دن نا میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ انج اپنے مکان دی چھت تے چڑھے نے، تے مکان دی اردا گرد اے بلوائی، اے سبا دا ٹولہ ابن سبا دا، اے سارے موجود نے۔ تو میرے پیارے عثمان فرما رہے نے، لوگوں اور میرا پتہ جے میں کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میں او عثمان ہاں کہ جنوں اج او مٹھے کھوہ والا پانی نہیں پین دیتا جاندہ، پابندیاں لا دیتیاں نے، پیرے لگ گئے نے نا۔ ایک وقت ہو سی جدوں مکے دے لوگ ہجرت کر کے مدینے آئے سن نا، تے مسلمانہ واسطے پین دا مٹھا پانی میسر نہیں سی، ایک کھوہ سی، اور اس کھوہ دا مالک ایک یہودی سی۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے فرمایا، کون ہے بھائی جڑا ایک کنویں دا پانی خریدے اور مومنہ واسطے وقف کر دے، میں محمد انہوں جنت دی گارنٹی دینا۔ ایک خبر ملی صلی اللہ علیہ وسلم، خبر ملی میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ، محبوب جنت دی گارنٹی ہے، پکی گل ہو گئی۔ آقا فرماندے نے میری زبان چوں گل نکلے تے گل کچی بھی ہو سکتی ہے، محبوب پھر کسی ہور نو نہ کہے اجے اے عثمان پانی خرید کے مسلمانہ واسطے وقف کر دیندا ہے، اے جنت دے انعام میرے واسطے آن دیو۔ رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مدنی کریم علیہ السلام نو پیغام مل جاندا ہے، محبوب جی عثمان پیارے نے اے خوہ خریدیا پانی مسلمانہ واسطے وقف کر دیتا گیا ہے، میرے آقا نے جنت دیاں بشارتہ سنا دیتی ہے۔ میرے عثمان فرما دینے لوگوں، میں اوہی عثمان ہوں جدے واسطے اجے کھوہ دا پانی بند کر دیتا گیا ہے، اس پانی نو خریدیا عثمان نے تے مومنہ لئی وقف کر دیتا۔
اور وہ مسجد نبوی ہے جتھے مینوں نماز پڑھن دی اجازت نہیں، گھر وچ محصور کر دیتا گیا ہے، میرا محاصرہ کر لیا گیا ہے، مینوں قید کر لیا گیا ہے۔ اے اوہی مسجد نبوی ہے جڑی جگہ تنگ پہ جاندی ہے تے نمازی زیادہ ہو جاندے نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے کون ہے وہ شخص جڑا نال دا پلاٹ خرید کے مسجد نبوی دے نال شامل کر دے، میں محمد انہوں جنت دیاں گارنٹیاں دینا۔ جناب عثمان آندے نے لوگوں میں ہی عثمان سا جن نے وہ جگہ کلے نے پیسے ادا کیتے نے، وہ جگہ خرید کے مسجد نبی دے اندر شامل کر لئی، مسجد نبی دا حصہ بنا لیا۔ کیا میں وہ جگہ خریدی نہیں؟ اس جگہ خریدم دے بدلے مینوں پیغمبر نے جنت دیاں گارنٹیاں نہیں دتیاں۔ بلوائی آندے نے عثمان تیریاں گلاں ساریاں سچیاں نے، پانی بھی نہیں پین دینا تے تینوں مسجد وچ داخل بھی نہیں ہون دینا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول مسلمان جاندے نے صحیح مسلمان اور صحیح مومن، جنہاں جو پیارے علی بھی، ابو ہریرہ بھی، عبداللہ بن عمر بھی، عبداللہ بن عباس بھی، دیگر۔ عثمان جی ساڈیاں فوجاں نہیں ہیں، ساڈے سپاہی نہیں ہیں، ساڈے ساتھی نہیں ہیں، ایک باری اجازت تے دیو میں صدقے جاؤں عثمان تیرے ایمان تو تیریاں محبتاں تو۔ جناب عثمان فرماندے نے لوگوں اے پتہ نہیں جے میرے سونے محمد دا پاک مدینہ ہے، میں اس پاک مدینے نوں انہاں دے خون نال خراب نہیں کرنا چاہتا، میں مدینے دیاں انہاں فضاواں نوں خراب نہیں کرنا چاہتا۔ عثمان صرف ایک باری اجازت دے انہاں بلوائیاں نوں کلا کما کر کے انہاں دا خاتمہ کر کے مدینے دیا گلیاں صاف کر دیتیا جان۔ میرے عثمان نے اجازت نہ دیتیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ پانی لے کے جاندے نے، لوکاں نے علی نو تے کچھ نہیں کیا، لیکن سراغ کیتا مشکیدے نو پانی سارا عثمان دے جام تو پہلا گر جاندہ ہے۔ حضرات توجہ فرماندے جان، میرے پیارے علی نے اپنے دونوں شہزادے حضرت امام حسن حضرت امام حسین دیا ڈیوٹیاں لا دیتیاں۔ میرے شہزادے ہو اپنے ماموں عثمان دے دروازے دے پہرے دار بن جاؤ، چوکی دار بن جاؤ، دیکھنا تھوڑی موجودگی تھی لوگ سامنے تو حملہ نہ کر سکے، پچھواڑیوں آئے، بیگ تو آئے، دیوار پھلانگی، چھت دے اوپر دی۔ میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دے کول میں رات ایک حدیث پڑھ رہا مصنف ابن ابی شیبہ دی، ایک آیا ظالم انہیں حضرت عثمان دا انج کر کے گلا دبایا زور دا کہ ایک بار تو ایسے لگے کہ عثمان دا سانس رک گیا، مار گیا۔ کہنے لگا لوگوں عثمان جڑا اور تڑپ دا پیا، جاؤ جا کے تسی اپنا کام کر دیو۔ انہی دیر میں ایک دوسرا بے ایمان ہوندہ ہے، انہیں کر کے تلوار دا وار کیتا ہے۔ میرے پیارے عثمان نے وہ وار روکن واسطے 83 سالاں دا بزرگ آدمی، 83 سالاں دا وڈیرا آدمی این کر کے ہاتھ اگے کیتا ہے۔ میرے پیارے عثمان دا ہاتھ کٹ جاندہ ہے، خون دے نال لت پت۔ تو میرے پیارے عثمان فرماندے نے اے جڑا ہاتھ اج میرا کٹ گیا ہے اے او ہاتھ جڑی سورہ حجرات تو لے کے قرآن دی سورت والناس تک میں ساریاں سورتاں عثمان نے اس ہاتھ نہ لکھیاں نے۔ اے میرا ہاتھ کٹ گیا ہے۔ میرے عثمان دی بیوی نائلہ دوسرے کمرے دے اندر شور و گل ہویا تے جلدی دے نالوں دیئے لوگوں انداز کریا دے مدینہ پاک میرے نبی دا سونا شہر ہے، اس مدینہ پاک دے اندر میرے عثمان تے ظلم ہو رہے ہیں۔ میرے عثمان دی بیوی سیدہ نائلہ ہوندیاں نے ایک دوسرے بندے نے وار کیتے، حضرت سیدہ نائلہ نے انج کر کے وار بچایا تے نائلہ دیا بھی 4 انگلیاں کٹ جاندیاں نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے ایک اور وار لگدا گردن مبارک دے انج کر کے میرا عثمان اللہ دے قرآن دیا تلاوتاں پیا کر دے، اللہ دا قرآن سامنے کھلے تے میرا عثمان قرآن پیا پڑھ دے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اے قرآن دیا آیتاں نے جنہاں دا تلاوت میرے عثمان فرما رہے ہیں،
حضرات ایک گل ہور بھی نوٹ کرے آجے میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اے شہادت تو پہلا اندر جان والا محبت جو کوئی بندہ جاندے تے پوچھ دے عثمان روٹی بھی اندر نہیں ہون دیں دے پانی بھی نہیں ہون دیں دے تے تیرا کی میں گزارا ہندے تے جناب عثمان فرمان دے نے میں اللہ دا قرآن پڑھنا میرے پوکھ دے تاں بھی کم آ جاندے میرے پیاس دی جگہ تے بھی کم آ جاندے اللہ دے قرآن نال دل لا لے جمعرات دی رات ہے جڑی جمعے دی اندی رات ہوندی ہے جمعرات دی رات ہے رات جناب عثمان نیند اندر نے میرے آقا خواب وچ مل دے نے تو میرے آقا فرماندے نے عثمان پیاریا بڑی مدت گزر گئی ہے میریاں تیریاں جدائیاں آجا عثمان کنی کو دے رہیں گا اگلے دن دا روزہ عثمان محمد نلا کے افطار کرنے جمعہ آ جاندہ ہے جناب عثمان غسل کر دینے پانی تو موجود نہیں الفاظ نکل گئے نے جناب عثمان کپڑے پہن دینے حضرات توجہ کرنا جمعہ آ جاندہ ہے جمعہ دی نماز ظہر دی گھر وچ ادا فرمان دینے ایسے انداز نال جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ عصر دا ٹائم آ جاندہ ہے عصر دی نماز بھی پڑھی ہے عصر تو مغرب دے درمیان جندر اے بلوائی حملہ کر دینے حضرات قرآن سامنے کھلے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ اے قرآن دی آیتاں دی تلاوت جاری ہے ادھر گردن تے میرے عثمان دے تلوار وج دی ہے تے خون دے پھوارے نکل دینے تے عثمان دا خون اللہ دے قرآن دے ورکیاں تے جا پیندے تاریخ اندر موجود ہے او الفاظ نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اے او الفاظ نے قرآن دے جنات عثمان دا خون ڈگ دے حضرات او قرآن مجید ترکی دے او ساجائب کر جندر میرے عثمان دا قرآن او آج بھی موجود ہے جیڑا میرے عثمان پڑھ دے سن پہے تو او آیتاں او سی امداد نلنے تو میرے عثمان دا خون بھی او نہ آیتاں دے حضرات میں اس مقام دے کہا کرنا میرا عثمان شہید ہو جاندہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون کوئی مکہ دا شہید ہے کوئی مدینے دا شہید ہے کسے شہیدیاں شہادتاں جیڑیاں نے اونا دیا خبراں حضرات گواہ کسے دی شہادت دا احد گواہ کسے دی شہادت دا بدر گواہ کسے دی شہادت دا خندق گواہ کسے دی شہادت دا خیبر گواہ کسے دی شہادت دا تبوک گواہ کسے دی شہادت دا حنین گواہ حضرات عثمان میں تیری عظمت و قربان جاواں جدی شہادت دا گواہ سونے رب دا قرآن سونے اللہ دا قرآن اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون حضرات 40 دن دا پانی بندے ادھروں میرا اور بھی دیکھ مظلوم نا شہید کربلا جدا 3 دن دا پانی بندے بڑا ظلم ہویا بڑیاں زیادتیاں ہویاں پر دیکھ مدینہ پاک اندر جیڑا مظلوم مدینہ دا او دیتے مدینہ دی نبی دے شہر جندر جڑے ظلم دے پہاڑ ڈھائے گئے جڑیاں زیادتیاں کیتیاں گئیاں پھر اینا ظالمہ نے 3 دن میرے عثمان دا جنازہ بھی نہیں پڑھن دیتا بے گورو کفن جنازہ میرے عثمان دا یہ جنازے واسطے اجازت دیتیاں گئیاں سیدہ ام حبیب آندیاں نے او بلوائیو دفع ہو جو تسا کرنا سی نا جو مصیبت ٹھانی سی جو قیامت بپا کرنی جو ظلم کرنا سی کر لیا دے سانو نبی دا دماد دورا عثمان انو دفن دے کرن دے وگرنہ میں نکلاں گی بار آج تک عثمان دیاں جڑیاں رکاوٹا قسمہ دیتیاں سنونا دی وجہ تو مجبور حضرات عثمان دا جنازہ اٹھایا جاندہ ہے آج او جگہ جنت البقیع دے اندر شامل ہو گئی ہے لیکن جنت البقیع دے اس مقام دے جتھے صحابہ دفنے میرے پیارے پیغمبر دے بیٹی دفنے میرے پیارے پیغمبر دا نواسہ حسن دفنے اور صحابہ دفنے او نہ جگہ
دے اتے نہ ظالماں نے عثمان نو دفن کرن دیا اجازتاں نہیں دتیاں اے بقی دے آخری پرلے کونے تے جا کے اج بھی جڑے حج کرن واسطے جاندے عمرہ کرن واسطے جاندے گیٹ تو داخل ہوندے ویکھو دائیں بائیں صحابہ دیا قبراں اگے دور چل دے چلے جاؤ لمبا سفر طے کرن تو بعد اگے جا کے میرے عثمان دی قبر ہوندی ہے اللہ اکبر کبیرہ توجہ کر دے جانا غور کر دے جانا عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں دسی بڑے بڑے ظلم ہوئے نے پر میرے عثمان جا ظلم کی دیتے ہوئے عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں 40 دنام دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ کردہ پانی ملیا نہ کردہ پانی ہے ظلم التہادہ عرش بری تے چرچا اے عثمان باحیاد میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ پانی نہ دے کوئی پہرے لگائے گئے پانی نہ دے عثمان پانی نہ دے کوئی پہرے لگائے گئے اٹھے آ جدوں جنازہ پتھر برسائے گئے کیتا شہید جنہ اے ٹولہ ابن سبادہ عرش بری تے چرچا عثمان باحیادہ رتبہ خدا ودایا سخیان دے بادشاہ دا لقد رضی اللہ عن المؤمنین اللہ سانو صحابہ دیاں پاک زندگیاں سیرتاں پڑھ کے سن کے سنا کے عمل دی توفیق دے آخر دعوانا الحمدللہ رب العالمین.